محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بس ٹھیک الحمدللہ الحمدللہ وکفا والصلاۃ والسلام علی من لا نبی بعد، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ قل أنبئكم بخير من ذلكم للذين اتقوا عند ربهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وأزواج مطهرة ورضوان من الله والله بصير بالعباد۔ الذين يقولون ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار۔ الصابرين والصادقين والقانتين والمنفقين والمستغفرين بالأسحار۔ بے شک ٹھواں لا کے بہو جدا دل کردہ لمیا پہ جو، لیکن زبان جڑی ہے نا یہ دے نال بے وفائی نہیں کر۔ روزہ رکھ کے تسی تھکے ہو مینوں تہاڈا احساس، لیکن ایڈے بھی نہیں تھکے کہ جے ایک خطیب نے گفتگو کیتی ہے تو تسی بالکل ہی سست ہو گئے۔ قرآن پاک سن کے کی آکھیدا ہے؟ جڑے پرانے بھابی نے وہ تو بولو۔ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام پاک آئے تے کی کہیدا ہے؟ یا اللہ جڑا اچھی آواز نہ درود پاک پڑھے انہوں بیت اللہ دی زیارت نصیب فرما۔ یا اللہ جڑا ہور اچھی پڑھے ایسے سال ہی نصیب فرما۔ یا اللہ جڑا اس تو بھی زیادہ اچھی بولے انہوں کسے دے خرچے تو بخا دے۔ اللہ دے گھر جو کوئی تھوڑ تے کوئی نہیں نہ ہو دے کولو کھل کے منگنا چاہیے دا
اللہ تانوں بیت اللہ دی زیارت نصیب کروائے، ایسے سال کروائے تے کسے دے خرچے تو کروائے۔ اور ہون تے اچھی کہہ دیو محبت تے ذوق تے شوق دے نال تشریف فرما ہوو۔ انشاءاللہ میرے تو بعد بڑے جاندار شاندار اور دل نشین خطاب ہونگے۔ میں انتہائی مشکورہ اپنے مکرم اور معزز بھائی حضرت مولانا محمد سلیمان شاکر صاحب حافظہ اللہ تعالی، انہوں نے تسا احباب دی زیارت دا موقع نصیب فرمایا۔ میری دلی دعائے اللہ پاک انہاں دے علم و عمل دے اندر اور عزت دے اندر برکات دا نزول فرمائے، اور تسی احباب جو بڑی کثرت دے نال بڑی دل جمی دے نال تشریف فرماؤ، اللہ پاک تواڈے کرا دے اندر کاروبار دے اندر برکت دا نزول فرمائے۔ حضرات، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت دا رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح ماریہ دے اندر کتاب و سنت نو سمجھ کے اے دے نال محبت کر کے اے دے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، رمضان المبارک دا اے بابرکت مہینہ اپنے اختتام دی طرف بڑی تیزی نہ رواں دواں۔ 26 روزے گزر گئے، 27ویں رات، اور 2 یا 3 دن، 3 یا 4 دن کہہ لو، یا 2 یا 3 مسلمان اسی کتے بھی بریک لا لئیے ساڑی لگ جاندی، اے رہ گئے نے۔ دعا کرو اللہ پاک اس مہینے دا ساڑے واسطے اونا اللہ مبارک فرمائے۔ اصل دے اندر کامیابی ایسے چیز دا نہ ہے کہ اے دے آن تو بعد اسی اے دے مقاصد نو حاصل کر سکی۔ اسی 26 روزے رکھ لے نے، 27 دن تراویاں پڑھ دیاں ہو گیا، لیکن کچھ احباب ہونگے جنہاں نے اے دے مقصد نو حاصل کیتا ہوئے گا۔ گرمی اور شدت دے اندر روزے رکھ رہے ہیں، اور اسی کہنے ہیں کہ بڑے مشکل روزے نے، لیکن اللہ رب العزت ارشاد فرما دے نے میں مشکل دا ارادہ ہی نہیں رکھ دا۔ یرید اللہ بکم اليسرا ولا یرید بکم العسرا، میں تے آسانی دا ارادہ رکھنا، مشکل دا ارادہ نہیں رکھ دا۔ پھر 16 گھنٹے دا روزہ رکھ کے اجے بھی مشکل نہیں تے مشکل کی ہے۔ اللہ پاک فرما دے لا یکلف اللہ نفسا الا وسعہا، میں کسے جان دیتے ہو بوجھ نہیں پاندا جڑی وہ برداشت نہ کر سکتی ہوئے، اٹھا نہ سکتی ہوئے۔ تو میں اپنے رب دے کو سوال کیتا، یا اللہ اگر یہ مسلمانہ تے بوجھ نہیں، مشکل نہیں، تو پھر اتنی شدت والے روزے تو اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے میری رہنمائی فرمائی۔ اللہ ذوالجلال والاکرام نے جڑی بات فرمائی ہے نا لعلکم تتقون، اللہ پاک نے فرمایا اصل دے اندر میں تو انہوں پریکٹس کروانی سی۔ اصل دے اندر پریکٹس کروانا مقصد سی، اس واسطے کدی روزے چھوٹے تے کدی بڑے۔ کی معنی توجہ فرمائیے، آخری لمحات آخری ایام نے، اور آخری ایام دے اندر اسی اینا باتاں نو ذہن نشین کر لیے، شاید میرے اور تواڈے واسطے بہتری دا سبب ہون۔ کئی احباب یہ دعویٰ کر دینے کہ میری زندگی دے اندر حرام رچ بس گیا ہے، میں حرام کو روک نہیں سکدا، حرام تو بغیر میری زندگی دے معاملات نہیں چل دے۔ اللہ کم الحاکمین نے فرمایا میں صبح تو لے کے شام تک رہا تینوں پکھیاں رکھیا، اور پکھیاں رہ کے میں تینوں دسیا کہ تیری زندگی دے معاملات جڑے نے اے اللہ دی رضا واسطے اگر ہون، اللہ دے حکم تے ہون، حلال پاک تو روک سکنا ہے، حلال پاک چیزاں تیرے گھر دے اندر موجود نے، تو اللہ دے حکم دے نال اللہ دے ڈر دی وجہ تو حلال پاک چیزاں نہیں کھاندا۔ پھر حرام چیزاں جیڑیاں نے انہاں نو اٹھام تو پہلے، انہاں نو حاصل کرن تو پہلے تیرے دل دی اندر اللہ دا ڈر کیوں نہیں پیدا ہوندا؟
اللہ ذوالجلال والاکرام فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا ان کنتم مؤمنین۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اصل دے اندر میرا مقصد ہے آتوانو صبح تو لے کے شام تک رب بھوکا رکھنا مقصد نہیں، بلکہ مقصد ہے تسی متقی بن جاؤ، تواڈے دل دے اندر اللہ ذوالجلال والاکرام دا ڈر پیدا ہو جائے، اللہ وحدہ لا شریک دا جناب خوف پیدا ہو جائے، احساس پیدا ہو جائے۔ فرمایا جی میں حلال کام تو پہلے رک جانا، میں میرے رب دا حکم ہے میں نہیں کھانا صبح تو لے کے شام تک رہا۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے حرام کام تو پہلے تیرے دل دے اندر ڈر پیدا ہو جائے، میں تینوں پریکٹس کروانا پیا۔ وَلْيَخْشَ الَّذِينَ لَوْ تَرَكُوا مِنْ خَلْفِهِمْ ذُرِّيَّةً ضِعَافًا خَافُوا عَلَيْهِمْ فَلْيَتَّقُوا اللَّهَ وَلْيَقُولُوا قَوْلًا سَدِيدًا۔ اللہ ذوالجلال فرماندے سود لین تو پہلے، سود کھان تو پہلے اے اللہ دے کولو تینوں ڈر کیوں نہیں ہوندا؟ جدوں روزہ رکھے ہی حلال پاک چھڑ دینا وے، عام دناں دے اندر حرام سودی کاروبار کیوں نہیں چھڑدا؟ اللہ فرماندے نے روزیاں دے دناں دے اندر میں تینوں پریکٹس کروائی حلال تو روکی رکھے آوے، میرا مقصد ہے وے یتیمہ دا مال کھان تو پہلے اودوں بھی تینوں اللہ دا ڈر آ جاوے، اللہ دا تینوں خوف آ جاوے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے میں تینوں تقوی سکھانا چاہنا، پریکٹس دینا چاہنا۔ اوے لوگوں اے مہینے دے اندر پورا دا پورا مہینہ جیڑا ہے اے روزیاں دے اندر گزار چھڑیائی، اے دے اندر میں تے تو سکھیا کی ہے۔ اللہ ذوالجلال فرماندے صابرین، میں چاہنا تینوں صبر کرن دی جاچ آ جاوے، تیرے کر دے اندر ہر چیز موجود ہے، صبح تو لے کے شام تک را صبر کنج کرید ہے، میں تینوں پریکٹس کروا دیتی ہے، ہر چیز تیرے کل موجود ہے۔ 16 گھنٹیاں تک را نہیں کھاندا، کیوں نہیں کھاندا؟ اللہ دی رضا واسطے، اللہ دے ڈر دی وجہ تو، اللہ دے خوف دی وجہ تو، اپنے کر دے اندر اور کوئی نہیں دیکھدا پیا، اللہ ذوالجلال والاکرام دی ڈر دی وجہ تو حلال پاک چھڑ کے صبر کردا ہے۔ اللہ فرماندے نے الصابرین، اے میں تقوی دے ایک حصہ صبر جیڑا ہے اے میں تینوں سکھانا چاہنا وا، صبر دی تینوں جاچ آ جائے۔ اللہ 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 لوگو توجہ فرماؤ، اللہ ذوالجلال والاکرام نے اے جڑا حکم فرمایا لعلکم تتقون، اے جڑے روزیاں دا مہمان اللہ نے سانو عطا کیتا ہے، اے دا مقصد کی ہے، اے دے آن دا مقصد کی ہے، اے نو جانیے اور آخری دنہ دے اندر اے نو اپنی زندگی دا حصہ بنائیے۔ اللہ فرماندے نے الصابرین والصادقین، روزہ رکھے ہے نالے میں صبر دی پریکٹس کروا رہے ہیں، نالے میں تینوں زبان دی حفاظت دی پریکٹس کروا رہے ہیں، اپنی زبان دی اندروں سچ بولنا میں، جھوٹ نہیں بولنا۔ اللہ فرماندے حلال پاک چیزاں تو منا رہا، رکے رہا وے، پھر مردار کیوں کھانا؟ مردار نہیں کھانا۔ اللہ جی مردار کیوں کھانے ہیں؟ اللہ فرماندے نے وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا أَيُحِبُّكُمْ أَيُحِبُّ أَحَدُكُمْ أَن يَأْكُلَ لَحْمَ أَخِيهِ مَيْتًا۔ حضرات اللہ ذوالجلال فرماندے نے روزے دی حالت اندر جھوٹ بھی نہیں بولنا۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ اللہ فرماندے اللہ دے کولو ڈر جا، سچ بولیا کر، سچیاں دا ساتھی بن جا۔ اللہ دے کولو ڈر جا، مردار نہ کھایا کر، حلال پاک تو رکیا، مردار تو کیوں نہیں رکدا؟ اپنے پائی دی عزت غیرت دے بارے اندر کیوں ایسی گفتگو کرنا ہے؟ او دیاں چگلیاں تے غیبتاں کیوں کرنا ہے؟ اپنی زندگی دا حصہ کیوں بنا لے آئی؟ اللہ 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 ذوالجلال والاکرام پریکٹس کرواندے نے پہ فرمایا والقانتین، میں تینوں تابعدار بنانا چاہنا مہینہ، اے تابعداری دے اندر گزار، تینوں عادت پہ جائے گی، تابعداری کرن دے انداز تینوں سمجھ آ جائیں گے، تینوں ول آ جائے گا اللہ دی تابعداری کیویں کری دیئے، قانتین کیویں بنی دا وے، فرما بردار کیویں بنی دا ہے۔ اللہ فرماندے صبح تو لے کے شام تک رہا میری تابعداری کی دیا، کچھ نہیں اکھادا، کچھ نہیں اکھادا، تے میں چاہنا وہاں تو پکا قانتین بن جائے۔ حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وَقُومُوا لِلَّهِ قَانِتِينَ۔ اللہ
اللہ ذوالجلال فرماندے نے روزیاں دے اندر ہی نہیں بلکہ روزیاں تو بعد بھی اپنی نمازاں دی حفاظت کرنی ہے میں تینوں قانتین فرما بردار بنا رہی ہوں فرما برداری دی جا سکھا رہی ہوں اللہ ذوالجلال والاکرام نے قانتین دی تعریف بڑی فرمائی لیکن میرے کل وقت تھوڑا حضرت نے فرمایا آدھا گھنٹہ گفتگو کرنی ہے بہرحال میں آدھے گھنٹے جی کوشش کرا اپنے مضمون سمیٹا قانتین اللہ فرماندے تابعدار ہو جو فرما بردار ہو جو پورے سال واسطے اے مہینہ پریکٹس والا مہینہ وے اے مہینہ تقوی والا مہینہ وے اللہ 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 آخری ایام دے اندر اللہ ذوالجلال والاکرام فرماندے نے والمنفقین او بھوکیا پیاسیا اے پورا مہینہ پوکے پکھا رہا پیاسا رہا ہے اللہ فرماندے تیرے دل دے اندر احساس پیدا ہو جاوے تینوں پتہ چل جائے پکھا کی ہندیاں نے تینوں پتہ چل جائے فاقے کی ہندے نے تینوں اس بات دی سمجھ آ جائے اس واسطے تو غریباں تے خرچ کرے تو مسکیناں تے خرچ کرے تو بیوہ تے خرچ کرے تو یتیماں تے خرچ کرے اللہ فرماندے میں تینوں منفقین بنانا چاہنا وا خرچ کرنے والا بنانا چاہنا وا میں تینوں پریکٹس کروا رہا اس چیزی کہ تیرے دل دے اندر پورے سال واسطے احساس پیدا ہو جائے جڑے لوگ غریب ہوندے نے انہاں دی زندگی دی ایام کیویں گزردے نے جڑے یتیم تے مسکین تے بیوہ ہوندیاں نے انہاں دی ایام زندگی کیویں گزردے نے اللہ ذوالجلال فرماندے نے میں تینوں حکم دیتا ساری ویلے اٹھیا کر تو ساری ویلے پورا مہینہ اٹھیا میں اللہ فرماندے میں تینوں پریکٹس کروا رہا ہوں والمستغفرین بالاسحار اللہ فرماندے پورا مہینہ میں تینوں اٹھایا وے پورا مہینہ میں تینوں جگایا وے ایدہ مقصد کی یہ سال پورے دی عادت بنا لائے اور تیری رستے دے اندر رکاوٹاں پیدا کرنے والا جڑا اے شیطان بے ایمان ہے انہوں میں جکڑ دیتا کیونکہ پریکٹس دا مہینہ ہے اے دے اندر کوئی رکاوٹ پیدا نہ کرے والمستغفرین بالاسحار اللہ فرماندے سرگی ویلے اٹھیا کر سرگی ویلے اٹھیا کر آج میں ساری فکر دینا لٹ کے کھانا میں اللہ فرماندے پورا سال جڑا وے میرے واسطے جگ نہیں میرے واسطے جگ نہیں میرے کولو معافیاں منگن دی عادت بنا لے اے دی پریکٹس کر لے اور اللہ فرماندے متقی لوگ جڑے نے انہاں دا امداد ہی وے الذین یقولون ربنا اننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار کہہ دیو اللہ ذوالجلال والاکرام فرماندے اور متقین لوگ عادت امدادی ہے وے ہر ویلے اپنے رب کو لوں جدوں ہی موقع مل داوے استغفار کر دے رہن دے اللہ سی تیرے تے ایمان لے آئے اللہ ساڑے گناہ معاف کر دے ساڑیاں غلطیاں تو درگزر کر لے اے مومن بندے متقین بندے جنہاں نو اللہ نے پریکٹس کروائی اونا دا امداد رب ذوالجلال بیان کر دینے پہ اور آؤ نا ذرا رل مل کے اب ویلا بنیا تاک رات دے اندر اپنے رب دے کو لو گناہاں دیاں معافیاں نہ مانگ لئیے میرا جی کردہ رل کے ذرا اللہ کو لو معافیاں مانگ لئیے اے معافیاں دے کلم آج پھر اللہ سونیا معافیاں دے کلم آج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ٹیر اللہ سونیا اے معافیاں دے کلم آج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ٹیر اللہ سونیا معافیاں دے کلم آج اے چنگا ہاں یا مندہ ہاں آخیر تیرا بندہ ہاں چنگا ہاں یا مندہ ہاں آخیر تیرا بندہ آندے آندے ہوئی میں تو دیر اللہ سونیا معافیاں دے کلم پڑھ لو معافیاں دے کلم آج پھر اللہ سونیا معافیاں دے کلم آج پھر اللہ سونیا اور گناہوں دی تاریکی اندر عمر میں گزار
گناہاں دی تاریکی اندر عمر میں گزار لئی نیکیاں دی کر دے ہن سویر اللہ سونیا معافیاں دے کلم اج پھر اللہ سونیا معافیاں دے کلم اج گن گن کی دساں کی ہویاں کی خطاواں نے گن گن کی دساں کی ہویاں کی خطاواں نے مچ گیا میں تو تے ہنیر اللہ سونیا معافیاں دے کلم اج پھر اللہ سونیا جدہ جی کر دے او پڑھ لو جدے جے تھوڑے نے نا او چپ کر وہ نا اگلے سال پڑھا لانگے معافیاں دے کلم اج پھر اللہ سونیا معافیاں دے کلم اج تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی اللہ تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی ٹنا دے مقابلے کی سیر اللہ سونیا معافیاں دے کلم اج پھر اللہ سونیا معافیاں دے کلم اج گناہاں نو مٹاویں تو نیکیاں بناویں تو گناہاں نو مٹاویں تو نیکیاں بناویں تو پکی توبہ بعد نہیں کوئی ہیر پھر اللہ سونیا معافیاں دے کلم اج پھر اللہ سونیا معافیاں دے کلم اج اے کرینا حساب میرا ڈاڈائی عذاب تیرا اللہ کرینا حساب میرا ڈاڈائی عذاب تیرا معاشر نو اپنی رحمت وچ لئی کیر اللہ سونیا معافیاں دے کلم اج معافیاں دے کلم اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں اور آخری جملہ محبت دے نال جہنم تو بچاویں تو جنت عطاویں تو جہنم تو بچاویں تو جنت عطاویں تو تک تک رحمت تیری ہویا دلیر اللہ سونیا معافیاں دے کلم اج پھر اللہ سونیا معافیاں دے کلم اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ٹیر اللہ سونیا اللہ ذوالجلال والاکرام دا کتنا پیارا امداد ہے اللہ فرما دے میں توانو متقی بنانا چاہنا میں توانو پریکٹس کروا رہا اگے میں بات اگر چلا دیا تو بات لمبی ہو جائے گی میں اپنی بات دے دوسرے موضوع دوسرے ٹاپک تے آگے بات نو مکانا چاہنا اللہ تبارک و تعالی فرما دے پہلے میں متقی بنایا ہے اور جدو تسی متقی بن جاؤ گے پھر میں تواڈے تے انعامات دی بارش کر دیاں گا اللہ ذوالجلال والاکرام انعامات دی بارش کرنا چاہندے اس واسطے رب نے سانو رمضان عطا کیتا ہے کہ اللہ ساڈے تے انعام کرنا چاہندے نے اللہ ساڈے تے احسان کرنا چاہندے نے اللہ سانو اس قابل بنانا چاہندے نے کہ اللہ دے احسان دے اسی مستحق بن جائیے آؤ اللہ دا قرآن تھوڑے وقت دے اندر میں زیادہ سنانا چاہنا اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اللہ دا پہلا انعام کیے رب دا قرآن بولیا اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ تھوڑی جی آواز کٹا دے
یا ایھا الذین آمنوا ان تتقوا اللہ یجعل لکم فرقانا ویکفر عنکم سیئاتکم ویغفر لکم واللہ ذو الفضل العظیم۔ اللہ ذوالجلال فرماندے پہلا انعام سن لو، فرمایا ان تتقوا اللہ یجعل لکم فرقانا، اللہ فرماندے متقی بن جو میں انعام کراں گا۔ اللہ جی کی انعام فرمایا ان تتقوا اللہ یجعل لکم فرقانا، پہلا انعام ہے میں تانوں دنیا تے چلن واسطے دل و دماغ نو روشن کر دیاں گا تانوں چال چلن واسطے ایسی رہنمائی کراں گا، کدی گھاٹے والا سودا نہیں کرو گے، حق تے باطل نو پہچانو گے، جھوٹ دے پیچھے نہیں لگو گے۔ ان تتقوا اللہ یجعل لکم فرقانا، اللہ دی طرفوں پہلا انعام ہے اللہ دل و دماغ نو کھول دے گا، اللہ ذوالجلال والاکرام دی طرفوں۔ دوسرا انعام اللہ جس قابل بنان واسطے رمضان دا اے مہینہ سانو عطا فرمایا سی، اللہ فرماندے نے یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر۔ فرمایا سارے انسان میں ہی پیدا فرمائے نے اور برادریاں کنبے قبیلے بنائے نے، الگ الگ پہچانے، لیکن اللہ فرماندے میں تقوی عطا کر کے ان اکرمکم عند اللہ اتقاکم، ہر روز اس واسطے دیتے تو کائنات دے لوگا تو اللہ بن جاوے، میرے نزدیک عزت والا بن جائے، شان والا بن جائے۔ اللہ قرآن اندر تیسرا انعام کی ہے، اللہ دا قرآن بولے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون۔ فرمایا تو انو تقوی عطا کرن تو بعد اپنا دوست بنانا چاہنا، اپنا یار بنانا چاہنا، اپنا بیلی بنانا چاہنا۔ اللہ قرآن دے اندرو چوتھا انعام اللہ فرمان لگے نے متقین واسطے، روزے دار روزہ رکھن تو بعد جڑا تقوی حاصل کرے گا، اللہ دا قرآن بولیا بلا من اوفا بعہدہ واتقی فإن اللہ یحب المتقین۔ اللہ ذوالجلال والاکرام تو انو اپنا محبوب بنانا چاہندے نے، اللہ چاہندے میں تو اڈرل پیار کرا، محبت کرا، اس رمضان دے ذریعے اللہ تقوی عطا کرن تو بعد اللہ سانو اپنا محبوب بنانا چاہندے، اللہ آپ سانو محبوب بنانا چاہندے۔ اللہ قرآن دے اندرو پنجوائینا اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا قاتلوا الذین یلونکم ولیجدوا فیکم غلظہ واعلموا ان اللہ مع المتقین۔ فرمایا لوگوں میں روزے عطا کرن تو بعد رمضان تو بعد تو انو تقوی دا سبق دے کے اس قابل بنانا چاہنا وا کہ میں تواڈا ساتھی بن جاواں، تواڈے نال ہر لمحے دے اندر، ہر ویلے دے اندر میں تانوں اپنے نال رکھاں، میں تواڈے نال رواں۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال والاکرام جڑے بندے نال پیار کردے نے، محبت کردے نے، اللہ فرماندے میں او دے کن بن جانا، او دے ہاتھ بن جانا وا، او دی زبان بن جانا، او دی اکھاں بن جانا وا، نہیں میں انہوں گمراہوں دیندہ، نہیں میں انہوں شیطان دے پیچھے لگن دیندہ۔ اللہ بات مختصر کرنا چاہنا، پاک پیغمبر علیہ السلام دی حدیث سامنے آ گئی ہے، اور لوگوں چھواں انعام سن لو، جگہ دے پیر عبد حبیب علیہ السلام فرماندے نے ان اہل بیتی ہؤلائی یرون انہم اولی الناس بی، فرمایا میرے پاک پیغمبر علیہ السلام نے اور میرے اہل بیت جڑے نے او سمجھدے نے یا عام لوگ سمجھدے نے کہ اہل بیت پیغمبر علیہ السلام دے سب تو زیادہ قریب نے، پیغمبر علیہ السلام دے دوست یار بیلی رفیق جڑے نے، اور صرف اہل بیت نے توجہ اللہ دے پیغمبر علیہ السلام نے تو انو تحفہ دیتا وے، تو اڈنال پیار دا اظہار کیتا، محبت دا اظہار کیتا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے وَإِنَّ أَوْلَى النَّاسِ بِيَ الْمُتَّقُونَ۔
فرمایا لوگوں میرا دوست میرا رفیق میرا یار میرا قریبی ہوئے جڑا متقی ہوئے من کانو وحیسو کانو آقا علیہ السلام فرمان دے جتھوں دا بھی رہن والا ہوئے اور جڑا بھی ہوئے گا جڑا متقی ہوئے گا میرا یار ہوئے گا اللہ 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 قرآن قرآن اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر 7واں انعام کیتا فرمایا وَرَحْمَتِي وَاسِعَتْ كُلَّ شَيْءٍ فَسَاكْتُبُهَا لِلَّذِينَ يَتَّقُونَ فَسَاكْتُبُهَا لِلَّذِينَ يَتَّقُونَ وَيُؤْتُونَ الزَّكَاةَ وَالَّذِينَ هُمْ بِآيَاتِنَا يُؤْمِنُونَ قرآن سنتے جی کردہ جے کہ تھک گئے ہو تے پھر اچھی آواز نہ کہو نہیں کری کاری یاسین بلو صاحب نے ڈوان سی کہہ دے اچھی آواز نہ لے اس طرح تے نہیں نا انہا ویکو پہاڑی بھی چپ کیتے ہیں انج تے نہیں نا گل بنی روزے اسی بھی رکھے نے یار انج تے نہ کرو حضرت فیصل آباد تو سفر کر کے آئے نے انہا دا بیان ہے میں چاہنا تسی تیار ہو ایک باری اچھی کہہ دے اللہ ذوالجلال والاکرام نے 7واں انعام فرمایا میری رحمتیں ہر چیز نو کیریا ہویا وے لیکن میں روزیاں دے ذریعے فَسَاكْتُبُهَا لِلَّذِينَ يَتَّقُونَ اتوانو متقی بنا کے اپنی رحمت دے اندر لکھنا چاہنا وا اور قرآن کی اندہ ایک رحمت نہیں بلکہ اللہ ذوالجلال فرمان دینے 8واں انعام فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وآمنوا برسولہ یؤتکم کفلین من رحمتہ وَيَجْعَلْ لَكُمْ نُورًا تَمْشُونَ بِهِ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ اللہ فرمان دے میں رحمت دا دگنا حصہ عطا کرانگا دگنا حصہ عطا کرانگا اور لوگوں رمضان ایویں نہیں آیا اللہ دے انعام لے کے آیا وے اللہ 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 ذوالجلال والاکرام فرمان دے نے اگے نامہ تے 10واں انعام فرمایا وَمَن يَتَّقِ اللَّهَ يُكَفِّرْ عَنْهُ سَيِّئَاتِهِ وَيُعْظِمْ لَهُ أَجْرًا فرمایا میں تواڈے گناہاں دے کفارے آپ بناندا رہواں اگر تسی متقی بن جاؤ روزیاں دا فائدہ اٹھاؤ اے دے تقاضیاں نو پورا کرو متقی بن جاؤ دیکھے آجے تسی سنیا ہوئے گا اور بدکردار بی گزر دیاں انہیں کتے دے بچے نو پانی پلایا آسمان تو رب نے فرمایا لوگاں دی نظر دے اندر تو بری ہے لیکن ابھی بھی میں تیرے سارے گناہ معاف کر کے جنت الاٹ کر دیتی ہے اللہ فرمان دے وَمَن يَتَّقِ اللَّهَ يُكَفِّرْ عَنْهُ سَيِّئَاتِهِ تیرے گناہاں دے کفارے بہانے دنل میں آپ بناندا رہواں وَيُعْظِمْ لَهُ أَجْرًا اللہ اجر عطا کراں اللہ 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 11واں انعام اللہ تبارک و تعالی دا فرمایا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَهُ مِنْ أَمْرِهِ يُسْرًا اور لوگوں غم چھٹی نہیں دیندے دروازیاں تے بیگے نے دروازیاں تے اتے بیگے نے انہوں نے ڈیرے پالے نے دروازیاں تے ڈیرے پالے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَهُ مَخْرَجًا اللہ فرمان دے معاملات آسان بھی کرانگا غمہ چو نکلن واسے رستے بھی دے دیانگا اور جان دیو نا یار اغیار بن جمدے نے بیلی نہیں رہ جمدے رشتہ داران دے خون سفید ہو جمدے نے اپنے بگانے بن جمدے نے جدو غم جڑے نے دروازیاں تے ڈیرے پالیں نے اور میں تے میں کیا کرنا بیلی ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بیلی اس ویلے دا کوئی نج بیلی تے جدو جاندی جان اکیلی اور دشمن مرے تے خوشی نہ کریے اے سجنہ بھی مر جانا اور دیگر تے گیا دن محمد تے اوڑک نو ڈب جانا تے دکھیے دی گل دکھی آئی جانے اے سکھیے نو کی خبران اے پتر جنہ دے موت نے مارے اے ماپے جنہ دے موت نے مارے ویرے جنہ دے موت نے مارے او تک روندے نی قبران تے بس کرو نہ روو اکھیو تے کچھ نہیں جے بندہ رویاں او جیوں دیاں تے
दुख मुकदा ही नहीं ते मुक जांदे नी मोया। अल्लाह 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 जुल जलाल फरमांदे गम दुख तकलीफा आ तेरे दरवाजे ते इन्हां ने डेरे पाले परेशान ना हो। व मई यत्तकिल्लाह यजअल लहू मखरजा अल्लाह फरमांदे ने मुत्तकी बन जा मैं तेनू दुखा चो ए निकलन दे रस्ते दे दियांगा। व यरज़ुकु मिन हैसु ला यहतसिब अल्लाह फरमांदे रिज़्क ओथों दियांगा उस मुकाम तो दियांगा अज ते तू कदी सोचिए भी नहीं होएगा तेरी फिक्र भी नहीं होएगी। अल्लाह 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 जानिए जानिए अल्लाह जुल जलाल वल इकराम इनाम कर देने पे फरमाया अगला 12वां इनाम वइन तस्बिरु व तत्तकू ला यजुर्रुकुम कैदुहुम शैया। ए बड़ियां दुश्मनियां करने वाले तेरे नाल दुश्मनी कर देने अल्लाह फरमांदे रमजान दे कोलो तकवा हासिल कर ले फायदा हासिल कर ले। फरमाया तेरा दुश्मन जिन्ना मर्जी डाडावे तेनू कोई नुकसान नहीं पहुंचा सकेगा। अल्लाह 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 जुल जलाल वल इकराम दे कुरान दे अंदरों मेरा वक्त चूंकि मुकदा मैं आखिरी इनाम ते 20 बयान करने सर लेकिन मैं मुकान लगा गल मुकदी। हजरत तशरीफ फरमा हजरत अल्लाह जुल जलाल वल इकराम ने फरमाया व इम मिनकुम इल्ला वारिदुहा काना अला रब्बिका हतमम मकजिया सुम्मा नुनज्जिल लज़ीना तक़व व नज़रु ज़ालिमीन फ़ीहा जसिया। अल्लाह फरमाते ने जहन्नम दी उत्तों हर एक नू गुजरना पैना हर एक नू गुजरना पैना। ते फरमाया हालात की बननगे कांटेदार रस्ते दे अंदर कई अड़ अड़ के डिग देने पे अल्लाह जुल जलाल वल इकराम फरमाते सुम्मा नुनज्जिल लज़ीना तक़व जड़ा मुत्तकी होएगा जिन्हें तकवा हासिल कर लिया अज ने रमजान दे कोलों फायदा हासिल कर लिया अल्लाह फरमांदे मैं उन्होंने पुल सरा तो एवें गुजार दियांगा जिवें बिजली गुजर जाती है। और आखिरी इनाम सुन लो तो मेरा सलाम है अल्लाह जुल जलाल वल इकराम इनाम दा ऐलान कर देने पे आखिरी इनाम लेकिन बड़ा इनाम है। अल्लाह फरमाते ने इन्ना लिल मुत्तकीना मफादा जिन्हों कुरान नाल प्यारे जरा मुहब्बत का इजहार करे इन्ना लिल मुत्तकीना मफादा हदाइका व अनाबा अल्लाह फरमाते ने यही तकवा जड़ा मैं तेनू अता करना चाहना और इसे तकवे दे जरिए मैं तेनू कामयाब बनाना चाहना वा। इन्ना लिल मुत्तकीना फी जन्नाति व नईम इनाम वाली जन्नत जड़ी ऐसे तकवे दे जरिए अता करना चाहना। अल्लाह दा कुरान अल्लाह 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 फरमाते वसीकल लज़ीना तक़व रब्बहुम इलल जन्नति ज़ुमरा हत्ता इज़ा जाऊहा फुतिहत अबवाबुहा व क़ाल लहुम ख़ज़नतुहा सलामुन अलैकुम तिबतुम फदखुलूहा खालिदीन। फरमाया अल्लाह दे फरिश्ते खड़े तेनू सलाम पे पेश कर देने और रोजे दे नाल तकवा सिख के आउण वाले आ तेरी अजमत नू सलाम होवे सलामियां मिलदियां ने पईया। आ शुरू दे अंदर मैं जड़ी आयत पढ़ी ओथे आके बात मुकान लगा अल्लाह फरमांदे ने कुल अनब्बिउकुम बिखैरिम मिन ज़ालिकुम लिल्लज़ीना तक़व इंदा रब्बिहिम जन्नातिन तजरी मिन ताहतिहल अन्हारु खालिदीना फीहा वाज़वाजुम मुतहहरतुन व रिज़वानुम मिनल्लाह वल्लाहु बसीरुम बिल इबाद। अल्लाह फरमांदे इनाम इनाम केड़ा जन्नत जन्नत केड़ी जिदे अंदर नहर अल्लाह नहरां नूं की करना कुरान धक्के ना लगे हुंदा मैं ते गल मुकाना मसलुल जन्नतिल्लती वुइदल मुत्तकून फीहा अनहारुन ए भी इनाम अल्लाह दा फीहा अनहारुन मिन लबनिन लम यतगय्यर तामुहु फीहा अनहारुन मिन लबनिन लम यतगय्यर तामुहु व अनहारुन मिन खमरिन लज़्ज़तिन लिश्शारिबीन व अनहारुन मिन असलिन मुसफ़्फ़ा। फरमाया पानी दियां नहरां दुध दियां नहरां शराबे तूर दियां नहरां शहद दियां नहरां अल्लाह अल्लाह
فیہا ازواج مطہرات، اللہ فرماندے ہو دے اندر پکیزہ بیویاں، اے بھی اللہ دا انعام۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا پھلاں دیاں بہاراں ہون گیاں، ایک واری کھائیں گا اور شکل او جائیے دوبارہ پھر وہی کھائیں گا۔ اللہ فرماندے بار بار کھاندا جائے گا، شکل وہی ہوئے گی لیکن ذائقہ تبدیل ہوئے گا۔ اوتھے رحمتاں دے چل دے پھوارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ جنہ جانا اچھی آواز نال کہہ دیو، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ اور پہلے پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، اے صدا رہن والی اوتھے او جوانی ہوے گی۔ ازا کے مچھی دے لذیذ تے کرارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ کڈا سونا ویلا او دل بہار ہوے گا، او کڈا سونا ویلا او دل بہار ہوے گا، جس ویلے سونے اللہ دا دیدار ہوے گا۔ اوتھے ویکھ دے سارے ہی پیارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ آخری بات ہے میرا سلام ہے، اللہ اللہ ایک اور شعر بولیا، چلو یہی گل سنا کے اپنی بات رو ختم کرنا اجازت چاہنا۔ کیتی رب پیاریاں لئی جنت تیار، آجا آجا کر لا تو اللہ نال پیار۔ رمضان المبارک کی لے کے آیا، کی دے کے چلا، ساڑھی عادت ہے نا، اور کی لے کے آئے ہو، کی دے کے چلے ہو۔ رمضان کی دے کے چلا، کی لے کے آیا، کی دے کے چلا۔ اور کیتی رب پیاریاں لئی جنت تیار، آجا آجا کر لا تو اللہ نال پیار۔ اور اچھے اچھے سونے سونے کوٹھیاں محل نے، اور اچھے اچھے سونے سونے کوٹھیاں محل نے، خدمت نو تیرے لئی غلام پل پل نے، تے کھان لئی تیرے لئی مٹھے سونے پھل نے، کتے امب کتے کیلا کتے سیب تے انار۔ جنہاں نے مول کھانے وہ نہ بولو، جنہاں اوتھے مفت کھانے نے وہ بولو۔ کیتی رب پیاریاں لئی جنت تیار، آجا آجا کر لا تو اللہ نال پیار۔ اور شراب تیرے پین لئی تے شاد تیرے کان نو، اور ریشمی لباس تیرے گل وچ پان نو۔ اور شراب تیرے پین لئی تے شاد تیرے کان نو، اور ریشمی لباس تیرے گل وچ پان نو، اور نرم گرم بیڈ تیرے آرام فرمان نو، ہار سونے چاندی دے نے تیرے لئی تیار۔ آجا آجا کر لا تو اللہ نال پیار۔ اور اڈن والے اونٹ کوڑے تیریاں سواریاں، اور اڈن والے اونٹ کوڑے تیریاں سواریاں، لاکے تینوں مارن گے او جنتاں نو ڈاریاں۔ اے اڈن والے اونٹ کوڑے تیریاں سواریاں، لاکے تینوں مارن گے او جنتاں نو ڈاریاں۔ اور پھول جیسے دنیا دیاں کاراں جو پیاریاں، ویکھ ویکھ خوش ہو سے جنت دی بہار۔ اللہ سانو سارے انو اپنی جنت دا داخلہ نصیب فرمائے۔